کڈی سی. قاضی صاحب اگے بیان کر رہے سن اعلی اخلاق میرے مصطفیٰ دا صلی اللہ لا سبابن، میرے نبی نے کدی گال نہیں کڈی. تے ساڈی گل شروع بھی گال تو ہوندی ہے تے مکدی بھی گال تے. یاراں نو گالاں اسی کڈنے ہاں، بھراواں نو گالاں اسی کڈنے ہاں، منڈیاں اپنیاں نو گالاں اسی کڈنے ہاں، تیاں نو گالاں کڈنے ہاں، بیگم نو گالاں کڈنے ہاں، بہناں نو گالاں کڈنے ہاں. اوے ایسے بھی بدبخت موجود نے جڑے ماں تے باپ نو بھی گالاں کڈدے نے. تے سارا ٹبر ہی کو جے ہے، پیو منڈیاں نو گالاں کڈدا ہے، منڈے پیو نو کڈدے نے، ماں دھیاں نو گالاں کڈدی ہے، تھیاں ماواں نو کڈدیاں نے. ہیں جی سوہرا نوہاں نو پیا کڈدا ہے، نوہاں سوہرے نو پیا کڈدیاں نے. واہ واہ اکو جا ٹبر کٹھا ہویا ہے. میرے پیغمبر نے تعلیم کی دیتی ہے. گھر ہونے نا اسی گھر ہونے ہاں تے گھر آگے کی کرنے ہاں رولا ہاں پایا ہوندا ہے، لالا لالا مچاندے گھر ہونے ہاں. پتہ لگدا ہے چودھری گھر آ گیا. ہاں جی باں باں کر دے گھر اسی آنے ہاں. تے میرے پیغمبر نو رب نے کی آکھیا ہے اذا دخلتم بیوتا فسلموا علی انفسکم تحیۃ من عند اللہ مبارکۃ طیبہ. فرمایا جدوں تسی اپنے گھر وچ داخل ہوو تے کی کرنا ہے؟ رولا پانا ہے چودھری آ گیا پڑا ہو جاؤ. ہاں جی پیچھے پیچھے ہو جاؤ. نہیں، اذا دخلتم بیوتا جدوں تسی اپنے گھر وچ داخل ہوو فسلموا علی انفسکم. اور جڑی بیگم اندر تواڈی جان ہے، تواڈے بچے تواڈی جان ہے، تواڈے بچیاں تواڈی جان ہے، تواڈے بھرا بہناں تواڈیاں جان ہے، تواڈے ماں باپ تواڈی جان ہے. فسلموا علی انفسکم. گھر وچ جا کے سب تو پہلا اچھی آواز نہ لاگیا کرو السلام علیکم. ایک کنے حکم دیتا ہے؟ قرآن نے. سورہ نور پارہ 18. وہ جڑے گھر جا کے رولے پاندے نے تے سلام نہیں کرتے، قرآن دی مخالفت کردے نے کہ نہیں کردے؟ امہات المومنین بیان کر دیا نے، اما جی عائشہ صدیقہ، اما جی زینب، اما جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا. نبی پاک جدوں گھر وچ آندے تے سب تو پہلا آ کے آندے السلام علیکم. میرے نبی گھر آ کے اپنی بیویاں نو کی آندے؟ ہن کئیاں چودھریاں آکھنے لو ہن بیویاں نو بھی جا کے سلام آکھیے. تسی تے مولوی جی ساڈی بےزتی کراؤ، بیویاں نو بھی سلام آکھیے. اچھا قاضی صاحب کو لوندے، قاضی صاحب دعا کرو. قاضی صاحب نے کہا دیا اللہ ساڈے کر رحمت فرمائے. عثمان صاحب کو لوندے آؤ ذرا گھر چاہ دی پیالی پی لو. انہاں کہا جی خیر تے ہے نا چاہ پیاندے ہو پے. ہائی میں بابی ہن کون چاہ پیاندے؟ خیر تے ہے نا اے چاہ پی لو تے کو دعا رحمت دی کر چھڑو برکت ہو جائے. اوے تو مولویاں کولوں قاریاں کولوں شیوخ کولوں روٹیاں کھوا کے چاواں پیا کے دعاواں پیا کروانے تے آپ تو اپنے بیوی بالا واسطے بچیاں واسطے دعا کرنے لئی تیار ہی نہیں. جیڑی دعا تیرے اندروں اٹھنی ہے وہ قاری صاحب دے اندروں اٹھ سکتی ہے. جیڑی دعا تیرے دلوں اٹھنی ہے مولوی صاحب دے دلوں اٹھ سکتی ہے. وہ تیرا اپنا بال بچہ ہے، تینوں جو درد ہے کسی اور نو تے نہیں. تے نبی پاک نے سانو سکھایا ہے کہ اپنے بال بچے واسطے آپ دعا کرو. کیویں؟ گھر وچ اگر دیہاڑی چ 20 واری بھی آندے ہو تے آگے کی آکھنا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کی معنی؟ اور میرے گھر والےو تواڈے تے سلامتیاں نازل ہون، تواڈے تے اللہ دیاں رحمتاں نازل ہون، تواڈے تے رب دیاں برکتاں نازل ہون. پھر باہر ٹر گیا جاندیاں بھی سلام کر، اندر آندیاں بھی سلام کر. بار بار تیرے گھر وچ سلامتیاں دیاں دعاواں ہون، بار بار تیرے گھر وچ رحمت دیاں دعاواں ہون، بار بار تیرے گھر وچ برکت دیاں دعاواں ہون. اوے سلام نو عام کر دیو. جدوں سلام نو عام کرو گے نبی پاک نے کی فرمایا ہے تواڈے دلاں چ ایک دوجے واسطے کی پیدا ہو جائے گی؟ سارے بولو کی پیدا ہو جائے گی؟ ہن کنے بندے نے جڑے بیگمات کولو تنگ نے، بیویاں کولو اوکھے نے کہ بیویاں ساڈیاں جدوں گھر جانے ہاں کھلوڑ نہیں دیندیاں مولوی جی، بڑا تنگ کر دیاں نے، لڑ دیاں نے، جھگڑ دیاں نے. اے آ نسخہ محبت دا محمد رسول اللہ کو لے جا صلی اللہ علیہ وسلم. تو بیوی نو جا کے کہہ ہاں
السلام علیکم ایک باری دوجی بار پھر کہہ جا کے السلام علیکم ورحمت اللہ وہ لڑے گی تو پھر آخ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. قاضی صاحب اگے بیان کر رہے سن صحابہ دا ایمان نبی پاک دے فرمان اتے اتنا زیادہ وہ فرماندے نبی پاک نے فرمایا جب تک کسرا دے کنگن نہیں پائے گا تینوں موت نہیں آئے گی لہذا میں مر نہیں سکتا. رب ذوالجلال دی قسم جی میں صحابہ دا ایمان فرمان مصطفیٰ تے ہے ایویں وہابیاں دا ایمان بھی فرمان مصطفیٰ تے ہے. میرا ایمان ہے تو اپنے گھر وچ سلام نو عام کر دے تیرے بیوی بچیاں دے دل وچ تیری محبت رب پیدا فرما دے گا. تیرے گھر دے جھگڑے مک جان گے لڑائیاں مک جان گیاں. کیوں؟ میرے نبی نے فرمایا ہے کہ جدو تسی یہ کام کرو گے تو آڈے دنہ جو محبت پیدا ہو جائے گی. کیویں ہو سکتا ہے محبت پیدا نہ ہوئے؟ آئینو اپنے عمل وچ لیا تے ایدہ حکم میرے رب نے دیتا ہے. سلام دعا کرن دا حکم کنے دیتا ہے؟ رب نے دیتا ہے. قرآن وچ لکھی ہے مولا فرماندے نے وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا إِنَّ اللَّهَ كَانَ عَلَى كُلِّ شَيْءٍ حَسِيبًا. فرمایا جدو کوئی توانو دعا دے وے کیڑی دعا؟ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. فرمایا تسی او دے نالو چنگی دعا دیو. جے چنگی نہیں دے سکتے تو جنی اونے دیتی اونی دے چھڑو. کی مطلب؟ توانو کوئی آندا ہے السلام علیکم تسی آکھو وعلیکم السلام ورحمت اللہ. توانو کوئی آندا ہے السلام علیکم ورحمت اللہ تسی آکھو وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. توانو کوئی آندا ہے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تسی بھی اونا ہی جواب لوٹا دیو وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. اپنے کولوں نہیں جوڑنے کئیاں بدبختاں کولوں جوڑ چھڑے ہیں. اے جنت حلال ہو و جہنم حرام ہو. اے اپنے کولوں تینوں جوڑن دی کنے اجازت دیتی ہے؟ اہل حدیث دا مسلک ہے وے جتھے رسول اللہ نے بات مکا دیتی ہے اوتھو ایک حرف بھی اگے ودنا جائز نہیں. اللہ دے نبی نے ایتھے بات مکائیے اسی بھی ایتھے ہی مقاماں گے اگوں کولوں لفظ نہیں جوڑنے. اوہی آکھنا جو رسول اللہ نے آکھے ہے. او کوئی تو انو آکھے السلام علیکم تسی وعلیکم السلام ورحمت اللہ کہو. تو انو کوئی السلام علیکم ورحمت اللہ کہے تسی وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ کہو. کوئی تو انو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہے تسی اوہی جواب لٹا دیو. سونیاں لبے گا کی نبی پاک علیہ السلام بیٹھے نے ایک آن والے نے سلام کیتا السلام علیکم فرمایا 10 واجب ہو گئیاں. ایک اور آن والا آیا آندہ السلام علیکم ورحمت اللہ فرمایا 20 واجب ہو گئیاں. ایک اور آیا انہیں کہا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ فرمایا 30 واجب ہو گئیاں. اللہ دے نبی کی فرمایا جن نے السلام علیکم آکھیا رب نے نامہ اعمال وچ 10 نیکیاں لکھ دیتیاں. جن نے نال ورحمت اللہ آکھیا رب نے 20 نیکیاں لکھ دیتیاں. جن نے نال وبرکاتہ آکھیا رب نے 30 نیکیاں لکھ دیتیاں. اوے ہن تسی جو مسیتوں گھر آؤ تے کرو مسیتے جاؤ نماز پڑھنے واسطے راہ دے وچ چوکھے نہیں چلو 10 مسلمان تانوں مل جان. کنے؟ سارے بولو ہم والا 10 تے 10 نوں تسی آکھو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تے 30 نیکیاں ایک نال ملن تے 10 تریا 300 نیکی مسیتی آندیاں آندیاں مفت دی لب گئی. تے جے جاندیاں بھی کو 10-15 لب جان انہاں نوں بھی آکھو کو 300-400 نیکی جاندیاں لب گئی تینوں ہور چاہیدا کی. پیسہ لگا نہیں جیب ہلی نہیں قوت تیری لگی نہیں طاقت لگی نہیں صرف زبان ہلانیاں نیکیاں پیاں ملدیاں نے. تے محبت وکری پیار وکرا. اللہ دی قسم میں اپنے ذاتی تجربے دی گل سنانا. قاضی صاحب ایک جائیدہ نا سفر تے راہ دے وچ جتھے پرچی لئی جائی دی ہے ٹول پلازا
اپنی عادت ہے جو جا کے کھلوئی دینا دی راتی رات 1:30-2 بجے تے انہوں نے پتا ہوں کو ٹریا پتہ نہیں کدوں دا تے اوتھے جا کے نا نالے پرچی لینی تے نالے اپنا السلام علیکم. اللہ دی قسم کئی ٹول پلازے والے اے سلام دی وجہ تو واقف بن گئے نے ہن چاہیے نا تو پہلے کہہ چھڑ نے السلام علیکم. اے نہیں جو پرچی چھڑ دے نے پرچی تو لیندے نے پیسے لیندے نے پر دیکھو نا گل تے بن گئی نا ساڈے سلام لین دی وجہ تو انہاں نوں بھی عادت پی گئی. ہن جے اسی کسے لے جا کے لیٹ ہو جائیے گلاں گلاں چ لگو آپ ہی کہہ چھڑ دینا السلام علیکم. انہاں نوں پتہ ہے اوہی مولوی جڑا سلام کر کے جاندا ہے. اور سلام دے بڑے فائدے تیرا اثر و رسوخ معاشرے چ بڑھتا ہے تعلقات بڑھتے نے لوگاں چ پہچان ہوندی ہے محبت پیدا ہوندی ہے پیار پیدا ہوندا ہے لوگاں دے اندر ایک تعلق مضبوط بندا ہے رب بھی راضی ہوندا ہے جگ بھی راضی ہوندا ہے. کیا کہنا کی ہے السلام آکھو حملہ آکھو گے انشاءاللہ آج گھر جا کے بیگماں نوں آکھو گے بچیاں نوں بھی آکھو گے. حدیث جامع ترمذی میں چند دن پہلے روایت پڑھی ہے نبی علیہ الصلوۃ والسلام مدینے دیاں گلیاں تے چھوٹے چھوٹے بچیاں نوں بھی سلام کہندے. امام ترمذی رحمہ اللہ نے باب بنے ہیں کہ نبی علیہ السلام راہ دے اندر جاندیاں بڈھیاں مائیاں نوں بھی سلام کہندے. اینا سلام میرے نبی کر دے گھر آؤندے راتی تے پہلا سلام کر دے السلام قبل الکلام پہلا سلام بعدوں کوئی اور گل. یہ باقاعدہ آئمہ نے باب بننے نے اپنی حدیث دیاں کتاباں تے اے شعار سی کنہ دا اے علامت سی شعار میں نے علامت کنہ دی سارے بولو حملہ ایمان نہ دسو اسی مسلمان ہی ہیں نا تے ساڈے کول بھی ہے گل تے معاشرہ اسی صحیح کرن ٹرے ہیں تے آپ ہی اسی خراب ہاں. آؤ اپنی اصلاح کریے. سب تو پہلی گل جڑی نبی پاک کولوں حضرت عبداللہ بن سلام نے سنی